بسم اللہ الرحمن الرحیم ناد علی ان مظہر العجائب تجد ہو اون اللقا فی النوائب کل ہم و غم سینجلی بے علی بے علی بے علی یا مولاتی یا سیداتی اغیثینی اللہم انی اسألک بحق آسیہ بنت مزاحم احسن فی عزائل حسین علیہ السلام یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم آل محمد سارے باب مل کے صلوات تلاوت فرما دے۔ بیمار مومنین و مومنات دی صحت یابی واسطے بھی مل کے صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآلہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین۔ او ہاتھ رکھ کے زخمی ہائیو کناتے اوڈتی کم سن بین صدائے رات نہیں رک دی۔ او میرے دور لہ گئے آنکھ کھول سجاد بھیرا۔ میں صدقے عمر انہیں میری سین تے رو رو کے پیادیاں لے چادراں گئیاں۔ او تڑیاں پھپھیاں دیاں تے بوں زخمی ہے کبرائے ودی لک دیے ویر دے قاتلاں تو بین چادریوں دماغ۔ میں صدقے ہوں عزتدار عزادار و سیداں بھین تے بھرا ددنا جمدہ خانہ۔ میں لکھ ویر پڑھاں عزتدار عزادارو ہاتھ رکھ کے زخمی آئیو کناتے اوڈتی کم سن بین صدائے رات نہیں رک دی۔ او میرے دور لہ گئے آنکھ کھول سجاد بھرائے۔ اچارنن میری سین تے رو رو کے کھڑے آدیان لہ چادراں گئیاں۔ او تڑیاں پھپھیاں دیاں تے بوں زخمی ہے کبرائے ودی لک دیے ویر دے قاتلاں تو بین چادریوں دماغ۔ میں صدقے ہوں میں صدقے ہوں
عزت دار عزادارو وقت مد نظر رکھ دے ہویا عزادارو حسین بادشاہ دی 4 سالان دی دی دے دکھ پہ پڑھدا عزت دار عزادارو مالک درجات بلند فرماوے کہ بلازر حسن زیدی آل اللہ مقامو کربلا گام شاہ پہ پڑھ دیان مجمع چوں ایک سنی اٹھیا میں صدقے ہوں جی جیسے لے سنی بندہ اٹھیا حضرت حسن زیدی صاحب علیہ پاسے ویک کے رونا تے رو کیا دے کہ بلا صاحب تسی عالم دین ہو صبح دا میں آیا جیڑا آکے مجلس پڑھ دے جیڑا یا کے گل کر دے نا دور سکینہ دے شیعہ رون دینے تے وین کر دینے عزادارو اس بندے پوچھنا کیتا کہ بلا صاحب کوئی ایڈے قیمتیان عزادارو رونیان سید زادہ نہ رو کی کو گل کیتی سیتا رونیان سخی دی دی آئی عزادارو اگر لین مانگ لیندہ حسین دی دی لہا چھڑیں دی صدقے ہوا ماتمی مکانی ہوں جڑے ویلے دور لتھیان رات پیوان دی ای ماتمی مکانیوں حسین دی 4 سالان دی کم کیڑا کیتا ہے عزت دار عزادارو ہاتھ رکھ کے زخمی ہائیو کناتے اڑتی کام سن بین صدائے رات نہیں رک دی او میرے دور لہ گئے کھول سجا دبرائے میری سین رو رو کے پیادن لے چادراں گئیاں تیڑیاں پھپیاں دیاں تے بوں زخمی ہے کبرائے ودی لک دیے ویر دے قاتلاں تو بین چادریوں دماغ میں صدقے ہوں میرا مالک ساڑھے بھیرا امداد حسین دی فرش عذاب وچھائی قبول فرماوے ایک سطر سنو تے میں ایک وین کراں اپنے واجب الاحترام بھیرا دے حوالے ممبر کراں میں صدقے ہوں ملنگے رو رو کے پیادے جنہ حجریں چمر نہیں او جنگلیں چ رول رول کے مر گئیاں قصور کیڑا ہی عزادارو جرم اتنائی جو ذات دے سیدان مرحبا مرحبا میں صدقے ہوں عزتدار عزادارو قریب تو شروع کر کے میں وین کرنا چاہنا زندانوں ملیا جس دی چھت کوئی نہیں مالک درجات بلند فرماوے بہمی سمجھی حافظ محمد علی خان بلوچ دے پڑھ دے اندین سجاد امام نو ضعیف کر چھوڑے معصومہ دے سوالاں او کیڑے سوالاں عزادارو صبح دا ویلا ہویا تو میری سین پوچھنا سجاد ویر پکھی کن ویندے آن عزادارو سید ساجدین امام فرماوے نمہ دی جائی پکھی روزی دی تلاش دو ویندے ماتمی مکانیوں شام دا ویلا ہویا نا تے جیسے لے پکھی واپس ولنا وقت میری سین پوچھنا سجاد ویر ہون پکھی کدے ویندے آن رات واد ونجیا توڑے تے میرے غیور امام دی تے میرے امام فرماوے نمہ دی جائی ہون پکھی گھراند ولدے پیان اچھا رو میں نا میری سین تے رو کیا کہنا سجاد ویر قدم تا سویں گھر دو ویسا سید ساجدین امام فرمایا اماں دی جائی ہار کے ونجنا ہے تے نہیں ونجنا میں صدقے ہوں عزادارو میری سین رو میں نا شام دی نگری حل ویندی ہے دشمن دا دشمن سپاہی قریب آ کے دے سجاد خلق عظیم دا مالک دے آگ کے اکھنا چاہنا ہے لینا دے ساڑے حاکم تین یاد کیتا ہے مٹی تے بے کرو منا لیو اٹھیا پیوئے اللہ جانے کیڑی مجبوری ہے باکر امام نوی نال اٹھنا پہ گیا میں صدقے ہوں بھائی انصر جی مجبوری دسا مجبوری ہے ایک توک دے ویچ ڈو قید سید او ڈاڈی اوکھی قید نبھا گئے بڑا فرق سجاد تے باکر دا اوکی میں سانجا تو کھانڈا گئے
شیعہ سنیاں روین دیا گل ہے عزتدار عزادارو کربل تو گھن کے شام توڑی تے زنجیر سجاد نو کھا گئے ڈٹھے پیو نے پتر دے ساؤ کھے تہیں یکدم کمر نواز میں صدقے ہوں آیا نا میرے امام میں صدقے ہوں میں صدقے ہوں میں صدقے ہوں عزتدار عزادارو اسی تاروں نے ذکر دی عزت دی قسمیں جس لئے میرے پاک امام آیا نا سارا مضمون چھوڑ کے میں وین کرن لگا جس لئے میرے پاک امام آیا لین پوچھنا کیتا ہے سجاد یہ تے دسنا جیڑی بابا بابا کر کے رون دیئے تیری کیا لگ دیئے سیدہ دے وہ میری بہن ہے لینا دے اپنی بہن نو آکو رومن دا وقت مقرر کرے سیدہ دے او ظالمات تے نہیں جاندہ یتیمان دے رومن دا کوئی ویلا نہیں ہوندہ لینا دے تیری بہن چپ کر دیئے امام آدن ہاں بھیغیرت دے کی میں کر دیا سجاد امام آدن گر پیو دا کٹیا سار دے میں تا میں صدقے ہوں دشمن دا دشمن سپائی تو آڈے تے میرے پاک امام دا کٹیا سر لے کے جیسے لے بابا جی آیا نا سامنے سید الساجدین امام دے میرے امام دی پیر نگاہ دردان دا قرآن اس لین علی پاسے وے کہتے ظالماں تینو چاون دا وال نہیں آندہ میں صدقے ہوں میرے امام بابے دا کٹیا سر کڑیاں لے ہتھاں تے میں کیوں نہ کھاں کڑیاں لی رہل تے میں صدقے ہوں میرے پاک امام بابے دا کٹیا سر چایا زندان دی کیڑی حالت ہے میری سین حسین دی 4 سال دی معصومہ ملک سے مٹیاں تے بیٹھے آن زانو بلندان زانو آتے چھوٹے چھوٹے ہاتھان چھوٹے چھوٹے ہاتھ میری سین دعا دے چاہ کے پیدن اللہم بے حق کے جدتی فاطمہ زہرا میرا اللہ تینو میری دادی زہرا دے دکھے پاسے دا واسطہ آج بابا ملا صدقے ہوں عزاداروں میرے پاک امام دے نمہ دی جائی دعا دے ہاتھ لے کر گنوں بابا ملنا آیا شیعہ سنیاں انہا للہ پڑھ کے سجاد امام پیو دا کٹیا سر بھین دے رسیاں لے ہتھاں تے رکھیا مدت دے بعد زندان شام آئی پیو تے دی ملاقات آئی معصوم حسین بابے دا کٹیا سر ڈٹھا ہے عزادارو ڈٹھا کیا ہے ماتمی مکانیوں سجے دیاں زلفاں کھبے آن کھبے دیاں زلفاں سجے آن داڑی تیرا ترے تائی متھے تے محراب آئی معصوم حسین پہلا وین کیتا ہے اچھا وین کر کے آدھنے او جنت دیاں پوشاکاں پاویں نہ لیا اکھاں کھولیا جدیدی پوشاک او جبریل دے پراتے سمنا لیا اکھاں کھولیا جدید بستر ویکھا رو رو کے میری سینہ دینے دھیر رول گئی ہے او ویچ سفران دے اسمت دا پا کنگینا سب چھوٹی قیدن او میں کوہ دے بھول گیا نام معصومہ نہیں مٹیاں تے او میں نیندر آندی نہیں لبداتے راسینا جڑے عید دے ڈہیں او دور پائے ہانی وہ اوہ لوٹ گیا شمار کمینہ میں صدقے ہوں اللہ اکبر عزتدار عزادار ہوتے ایک مشرطی بات کرنا چاہنا بابا جی دھیاں دا پیار پیوان نال ڈھیر پتران دا پیار ماما نال چوکھا تسی ڈیوٹی کر دیو کوئی کاروبار کر دیو یا کوئی دکانداری کر دیو رہے صاحب جس لے راتی تھک کے آن دیو بابا جی توڑی 4 یا 5 سال دی دیو وے اس نو نہیں پتہ آندہ جو میرا غریب بابا تھک کے آئے اس نو نہیں پتہ آندہ جو کھانا دینا یا پانی دینا لیا قرآن رکھ لے میرے سرتے عزادارو جس لے دی پیو والے پاسے ویکھے گی رو کیا کھے گی بابا تسی کوئی نہ توڑے ونجن دے بعد آئی میں نو اممہ مارے آئے
آئی میں نو وڈے برا مارے ازادارو ستاروں نے آشیاں سنیاں زندان شام آئی مدت بعد ازادارو پیو تے دھی دی ملاقات آئی ماتمی مکانیوں میری سین بابے دا کٹیا سار ڈٹھائے رو کے آدھے نے بابا تسی کوئی نہ ہو توڑے ونجن دے بعد شمر منٹا ماچے مار داری ہے او بابا منوں گھوڑیا نال بجھیں دے رہن بابا بغیر تازیاں نے مار دے آن ادھا اٹھنو لگ دائی ادھا تیری دھینو لگ دائی شہید آدم دیاں کپیاں رگائیں چوین بلندے معصومہ دی من دکھ سنا میری سینہ دنے بابا کچھ میں تو پچھ کچھ میرے گواہاں کلو پچھ لے سیدہ دے کون زندان تیرا گواہ نکا جا چیرا پیو دے گے کر کے آدھی روح سار گواہ ہے ندی تیڑی دے جڑے شامیہ ظلم کمائے پہلے دور لائے نے الہی مجلس عزا قبول